8 ذوالحج دی تاریخ رات دا ویلا اللہ دا نبی ابراہیم آرام فرما رہے تے خواب کی آیا ابراہیم علیہ السلام ویکھدے نے کہ جیڑا اللہ نے مینوں اکلوتا بیٹا اسماعیل دے چھڈیا میں اللہ دے حکم نال اون دی گردن تے چھری چلا رہا واں خواب ویکھیا صبح ہوئی سوچی پی گئے اے خواب کس طرح دا آ گیا سارا دن خیال کردے رہے سارا دن اے ہوئی بازیں چ بٹھائی رکھی کہ خواب کس طرح دا ہو سکتا ہے اے کی اندی حقیقت ہو سکتی ہے انج دا خواب مینوں کیوں آیا بھلا کوئی پتراں نوں ہی ذبح کردا ہے لیکن اللہ دا نبی سارا دن سوچو بچار کرتا رہا میں عرض کر رہا کہ 8 ذوالحج دی تاریخ ہے جندہ اج چن چڑھ جانا ہے عربی سال دا آخری مہینہ ان دی 8 تاریخ ہے مکہ مکرمہ اللہ دا نبی ابراہیم خواب ویکھ لیا تے سارا دن سوچ دے رہے اس دن نو بعد وچ اللہ پاک نے یوم الترویہ دے نام تو پکار چھڑیا یعنی ابراہیم دی سوچو بچار دا دن ابراہیم دے خیالاں دا دن ابراہیم علیہ السلام دے اس سوچ دا دن کہ میں اس خواب دے اتے عمل کیویں کرنا اگوں دوسری رات پہ گئی شام ہو جائے نا تے چند دی تاریخ بدل جاندی ہے 9 ذوالحج دی رات آئی نا ابراہیم سوچ دیاں ستے نے پھر خواب ویکھیا کہ میں اپنے بچے دی گردن تے چھری چلا رہا ہاں صبح ہوئی نا یقین ہو گیا پک ہو گیا کہ اللہ پاک نے میرے کولوں اسماعیل دیاں قربانیاں منگ لیاں نے ابراہیم علیہ السلام نو پورا یقین ہو گیا اے اللہ دا نبی سی نا میرے توڑے ورگاتے نہیں سی اے اللہ دا خلیل سی اے میرے رب دا دوست ابراہیم میرے دوستو اے اللہ دا او نبی ہے اللہ فرماندے نے اے ابراہیم کیوں ساڈا بیلی نہیں ہو بندا اسی تے تیری نسل وچوں اج تو بعد نبوت ایسا چشمہ چلانا کہ 80,000 انبیاء پیدا کر دینے نے اے او رب دا خلیل ہے خواب آیا تے پک ہو گیا دوسری رات خواب ویکھیا تے اس دن دا نام تاریخ دے اندر یوم عرفہ رکھ دیتا گیا یوم عرفہ دا دن اتنا قیمتی دن اے دن کیوں بنیا کیونکہ اس دن ابراہیم نو یقین ہو گیا کہ اللہ نے میرے کولوں بیٹے دی قربانی مانگ لی تے میں دے چھڈنی ہے یوم عرفہ والا دن یعنی پہچان والا دن حقیقت والا دن جس دن ابراہیم نو یقین ہویا کہ اللہ میرے کولو قربانی پیا منگدا ہے او بیگم کوٹیو او دن یوم عرفہ دا دن کہلاندا ہے اللہ پاک نے حکم دیتا ہے نا اسے وقت ہی تیاری کر لئیے 3 دفعہ خواب آیا نا تیسرا دن ہویا نا اٹھدے ہی بیوی نو کہہ دیتا اللہ والیے اج اسماعیل نو تیار کر دے ویکھ لینا ہاجرہ نے بھی نہیں پوچھیا بھی کی ماجرا کی کرنا کدھر نو جانا ہے بلکہ بیٹے نو تیار کر دیتا ہے اجے سورج ہی نکلیا ویکھ لے رات نو خواب آیا ہی جدوں یقین ہو گیا خواب اللہ دی طرف ہوئے تے نبیاں دا خواب جھوٹا بھی نہیں ہوندا نبی پاک نے فرمایا نبیاں نو خواب آوے تے نبوت دا 40واں حصہ ہوندا ہے انج سمجھو نبیاں دا خواب بھی اللہ دی طرفوں وحی ہوندا ہے
اللہ دے نبی ابراہیم نے جدو 3 راتاں خواب ویکھ لیا نا تیاری ہو گئی انج کر کے بچے نو حضرت ہاجرہ بی بی تیار کر رہی ہے اپنے بیٹے نو ادھروں شیطان بے ایمان نو تے پتہ چل چکیا سی بھی اج بہت بڑا جناب اللہ دے ہاں قربانی والا مسئلہ پیش کیتا جانا ہے رب نے ابراہیم کو قربانی منگ لئی ہے تے ابراہیم قربانیاں دین لئی تیار ہو گیا تے شیطان نو ایک کم چنگا نہیں لگدا کوئی بندہ اپنے رب دے آکھے لگ رہا ہوئے نا کوئی بندہ اپنے رب دی گل مان رہا ہوئے کوئی بندہ اپنے اللہ دا فرما بردار بنن دی کوشش کر رہا ہوئے نا تے شیطان دی کوشش ہوندی ہے کسے نہ کسے طریقے دا لاواں اینو رب تو دور کراں اے کتے رب دے قریب نہ ہو جائے پھر اتنی بڑی قربانی کائنات کے اندر اس دھرتی نے انہاں آسمان نے ویکھی نہیں سی تے شیطان دے تے جی نو بڑا ہی کچھ ہو رہا سی اے دوڑ کے آندے نے ہاجرہ کول آیا آگے کہندا ہے نہیں ہاجرہ تینوں پتہ ہے اج ابراہیم کی کرن لگا اللہ اکبر کہندی مینوں تے کوئی علم نہیں کہن لگا اے تیرے اسماعیل نو اج قربان کرن لگا کہندا مینوں خواب آیا اللہ میرے کول قربانی منگدا ہے تے میں اپنے بچے نو قربان کر چھڈنا ہاجرہ کہندی ہے دفع ہو جا شیطانہ حضرت ہاجرہ نو پتہ چل گیا شیطان ہے کہن لگی میرے کولوں دور ہو جا دفع ہو جا پرے کدے کسے نے پتراں نو بھی ذبح کیتا ہے ایویں بے ایمان جھوٹ پیا بولنا انج ہاجرہ نے پتھر ماریا شیطان اوتھے ہی پتھر بن گیا دوسرا شیطان دوڑیا ابراہیم ول آیا نا آ کے کہندا ابراہیم کی ہو گیا تیری عمر وڈیری ہے کدے انج دے خواب بھی پورے ہوئے تو خواب دے ذریعے ہی بچے نو ذبح کرن لگا شیطان ابراہیم نو دال آن لگا نبی ابراہیم فرماندے نے او شیطانہ بے ایمان تو ساڈے پیو آدم نو گمراہ کیتا تو ساڈے بنی آدم دا نسل دا ہی تو دشمن ہے پرے دفع ہو جا پتھر ماریا اے بھی شیطان پتھر بن جاندا ہے اوتھے ہی جم جاندا ہے پھر شیطان ایک دوڑیا اسماعیل کول چلا جاندا ہے آندا بچے ویکھنا تیرا پیو اج تینوں ذبح کرن لگا آندا مینوں اللہ دا حکم ہے اللہ اکبر اسماعیل نے اینوں پتھر ماریا فرمایا شیطان بے ایمان ساڈے خاندان تے حملہ کرن دی کوشش کرنا ہے میرے ابے نو خواب آیا اللہ دا حکم ہے میں اپنے ابے دی روگردانی نہیں کرنی میں اپنے ابے دا خواب پورا کر کے وکھا دینا ہے یعنی اس مسئلے تے آ کے کلے ابراہیم علیہ السلام دی میں سمجھنا قربانی نہیں بلکہ پورے خاندان ابراہیم دی قربانی سے حضرت ہاجرہ نو بھی پتا چل گیا انہاں بھی انکار نہیں کیتا انہاں نہیں آکھیا بھی بابا تیری عمر وڈیری ہو گئی ہمیں تینوں بھلیکھا لگدا کدے کسے پتر بھی ذبح کیتے بچے نے بھی نہیں آکھیا ابا جی کی پہ کر دے ہو کدے رب نے پتراں دیاں بھی قربانیاں لئیاں اور ابراہیم نے ایک دفعہ بھی نہیں کیا یا اللہ تو میرے کو پتر دی قربانی مانگ لی کسے اور شاید دی قربانی مانگ لے انہاں بھی نہیں کیا تینوں ہی تیار ہو گئے تینوں ہی قربانی کرنے تیار اور قرآن پتہ کیا ہے فلما بلغ معه السعي فلما بلغ معه السعي قرآن پڑھن والے قرآن نو سمجھن والے ترجمے دا تھوڑا بہت علم رکھن والے جتھے ایہو جی بات آئے نا بڑی حیرانگی والی تعجب والی بات آئے نا قرآن تو پڑھن دی لذت ہی بڑی آندی ہے فلما بلغ معه السعي قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا تری اللہ
अल्लाह पाक फरमाते ने जदों साडे नबी इब्राहिम दा बेटा इस्माइल नस्ल भजन दे काबल होया, जदों दौड़ा लाउण दे काबल होया ना, जदों इब्राहिम अलैहिस्सलाम दे नाल गल्लां करन दे काबल होया ना, जदों छोटियां छोटियां गल्लां इस्माइल करन लग पिया ना, अल्लाह फरमाते ने असीं अपने नबी इब्राहिम नूं फरमाया ऐ इब्राहिम इनू कुर्बान कर दे। इब्राहिम ने अपने बेटे नूं कहा ऐ मेरे प्यारे बेटे मैं ख्वाब अंदर वेखिया अन्नी अज़बहु का फंजुर माज़ा तराम, फरमाया ऐ बेटे मैं ख्वाब अंदर वेखिया ये नहीं किया मैनू अल्लाह दा हुक्म है, बेटे नूं भी इहो ही गल कीती है। कुरान कह रहे कुरान फलम्मा बलगा माहु साया काल या बुनैया इन्नी काल या बुनैया इन्नी अरा फिल मनामी, आंदे ने मैं ख्वाब अंदर वेखे आई, ये नहीं क्या अल्लाह दा हुक्म आया अपने ख्वाब दे बारे ही आगाह कीता उदों जो आप नूं यकीन हो गया, जदों शैतान दाल आके पिछा हट गया उधरों जनाब इब्राहिम अलैहिस्सलाम ना अपने बेटे नूं ज़िबा करने लई तैयार ने ते इंज करके बुला लिया, फरमाया मेरे प्यारे बेटे मैं ख्वाब अंदर वेखिया अन्नी अज़बहु का फंजुर माज़ा तराम, मैं तेनों ज़िबा प्या करना वा तेरा की ख्याल है। ते बेटे ने नहीं कि अब्बा जी किवें वेखिया, अब्बा जी ख्वाब किस टाइम आया, अब्बा जी अद्धी रात नूं ख्वाब आया जब पिछली रात ख्वाब आया, अब्बा जी फजर टाइम ख्वाब आया, अब्बा जी एक दफा आया दो दफा आया तीन दफा आया, ये तो गल पूछी नहीं ना मैं कुर्बान जावा इस्माइल तो, फरमांदे ने काला या अबति फअल मा तुमर, काला या अबति फअल मा तुमर, काला या अबति फअल मा तुमर, ऐ मेरे प्यारे अब्बा जान जिवें तुहानूं अल्लाह दी तरफों आर्डर आया उवें ही कर दिओ ना, सताजिदुनी इंशा अल्लाहु मिनस साबिरीन। आंदे ने अब्बा जी जदों तुसी मैनू ज़िबा करोगे मैनू सबर करने वालियां विचों पाओगे, मैं वाह वेला नहीं करांगा अब्बा जी तुहाडी बात ठुकरावांगा नहीं, अब्बा जी तुहानूं हरण नहीं देआंगा, तुसी हर मैदान च अल्लाह दे कोलों कामयाबी दे सर्टिफिकेट लैने, अज मैं तुहाडा बेटा तुहाडे अंदर कोई ते रब दे अंदर कोई रुकावट बनने की कोशिश नहीं करांगा, तुहाडी ते रब दी मुहब्बत दे अंदर किसी किस्म की कोई खलल डालने की कोशिश नहीं करांगा, बल्कि रब ते तेरी मुहब्बत नूं मैं मजीद कामयाब कर देवांगा। दुआ करो अल्लाह सब नूं इहो जिहा बेटे अता फरमाए, अल्लाह बेटे देवे ते ताबेदार देवे, अल्लाह बेटे देवे ते गल्लां मनन वाले देवे, अल्लाह बेटे देवे ते इस्माइल जैसे देवे। आंदे ने अब्बा जी मैं ते सबर ही करके वखावांगा, तैयारी हो गई है ना, तैयारी करके जनाब मिना दी तरफ चले गए ने, सफा पहाड़ी ते डेरा ही हजरत इब्राहिम अलैहिस्सलाम दे खानदान दा मिना दी तरफ चले गए, मिना दी तरफ पहुंच जाते ने, तैयारी हो गई। कुरान कहता कुरान इन्हां प्यो पुत्रा ने तैयारी कर ली, फलम्मा अस्लमा फलम्मा अस्लमा, पहले जिहड़ी मैं आयत पढ़ी है ना वो पहले सपारे दी ओथे अल्फाज ने इज़ काल लहू रब्बुहु अस्लिम, अल्लाह जदों भी इब्राहिम नूं फरमांदे इब्राहिम मेरे आखे लग जा, इब्राहिम कहंदे अल्लाह मैं तेरी मन लई, पर जिहड़ा ये मुकाम है ना जिवें मैं पहले अर्ज कीती है कि पूरा घर ही कुर्बानी देने वास्ते तैयार सी, ना हाजरा ने इनकार कीता है ना इस्माइल ने इनकार कीता है ना मेरे दोस्तों इब्राहिम ने इनकार कीता है, सारे ही तैयार हो गए। इत्थे एक छोटा जिहा सबक मेरे तुहाडे वास्ते ये हो सकदा है कि जदों हुण कुर्बानी दा वेला आ गया ना, हुण घर दे विच पता ही की हुंदा है, बंदा कहंदा मैं कुर्बानी करनी है, बीवी कहंदी है छड्डो परां अपने उत्ते पहले ही बड़ा कर्जा है, तुसी कर्जा कुर्जा उतार लो कुर्बानी रहन दिओ। इसे तरह कई दफा बच्चे कह रहे होंदे ने अब्बा जान ऐ वाला अच्छा जानवर लैके आना है, ते प्यो कहंदा पुत्र
پترو اننے پیسے کوئی نہیں. کئی دفعہ باپ کہہ رہا ہوتا ہے بیٹا بڑا اچھا جانور لے کے آنا ہے, اولاد کہندی ہے سانو موبائل لے دیو نا, ساڈا فلانا کم کر دیو, فلانا کم کر دیو. چھڈو پرا, قربانی کیڑی اتنی ضروری بنی ہوئی ہے. اللہ اکبر. یعنی گھر دے اندر کوئی تیار ہوندا تے کوئی نہیں تیار ہوندا, لیکن میں صدقے جاواں خلیل دے خاندان کولوں, میں قربان جاواں سیدہ ہاجرہ کولوں, سیدنا اسماعیل علیہ السلام کولوں, سیدنا ابراہیم علیہ السلام کولوں. میرے دوستو ایک قربانی جانور دی قربانی تے نہیں نا, ایک قربانی کوئی دمبے دی قربانی تے نہیں نا, ایک قربانی کوئی چھترے بکرے دی قربانی تے نہیں نا, ایک قربانی کوٹ گائے دی قربانی تے نہیں نا. اور تو 4 ٹکے لان لگا ہزاراں دفعہ سوچنا ہے, لیکن میں صدقے جاواں ادھر پتر دی گردن تے چھری رکھنی ہے, ادھر لختے جگر دی گردن تے چھری رکھنی ہے. میرے دوستو وہ بھی لختے جگر جڑا ہے بھی اکیلا, وہ بھی لختے جگر جڑا ملیا بھی بڑھاپے اندر, وہ بھی لختے جگر جڑا دعاواں کر کر کے لیا, ان دی گردن تے چھری رکھنی ہے. تے نہ ماں انکار کر رہی ہے, نہ وہ بیٹا انکار کر رہا ہے, نہ باپ ہی ہچکچاہٹ محسوس کر رہا ہے. قرآن کہندا, قرآن اللہ دا اشارہ سی, فلما ادھر ساڈی طرف تے اللہ دے حکم آندے نے نا. ویکھو نا یار, خواب اللہ دی طرفوں. کل نو ابراہیم علیہ السلام کہہ سکتے سن یا اللہ تو مینوں کیڑا آرڈر دیتا سی, خواب ہی آیا سی نا, تے خواب سچا بھی ہو سکتا ہے جھوٹا بھی ہو سکتا ہے, کوئی نہ کوئی ہیلا بہانہ نکل سکتا سی, لیکن اللہ دی طرفوں اشارہ ہے. اشارے دے اوتے جناب اپنا بیٹا کٹن لئی تیار ہو گئے نے. فلما اسلما وتلہ للجبین, فرمایا جدو دوویں پیو پتر نام دوویں فرما بردار ہو گئے. اللہ فرماندے نے سورہ صافات 23واں پارہ, رب دا قرآن ہے, رب دا قرآن جھوٹا نہیں ہو سکتا. اللہ فرماندے نے دوویں تیار ہو گئے, دوواں نے اپنے آپ نو ساڈے سامنے زیر کر دیتا. ایک لیٹ گیا دوجے نے لٹا لیا, ایک لیٹ گیا دوجے نے لٹا لیا. ایتھے بابا جی شمشاد مرحوم نے چند کلمے بولے نے, اور پہلی وصیت اسماعیل فرمائی, چھری نو تیز کر لو خلیل الہی, تسی کمزور مقام وڈے نکائی, ہوئے تکلیف میرے تائیں, اور دوسرا لتاں باواں بنو بھی میریاں, اور خون نہ پہ جائے اوپر چادراں تیریاں, زبا دے ویلے تڑفاں 4 چفیریاں, ہواں بے ادباں وچوں نائیں. حضرت اسماعیل علیہ السلام فرماندے نے ابا جی, اور تیجی وصیت حضرت صبر کماویو, تیجی وصیت حضرت صبر کماویو. حضرت جی اسماعیل علیہ السلام فرماندے نے ابا جی تیجی وصیت توڑی عمر وڈیری آم, توڑے ہتھوں موت آمنی میری آم, صبر کمایو رکھیو وڈی دلیری آ, صبر بغیر چارہ نائیں. ابا جی کتے اے نہ ہوئے تسی چھری چلان لگو نا تے ویکھ لو سامنے میرا پتر ہے, ابا جی کتے چھری چوکنا دے آ جے, ابا جی حوصلے نال کم کر گزریا جے. اللہ اکبر. انج دیاں گلاں کردیاں جناب ابراہیم علیہ السلام نے اسماعیل لٹا لیا, لتاں باواں بن چھڈیاں نے, اپنی اکھاں تے بھی ابراہیم نے کہندے نے پٹی بن لئی تاکہ بیٹے دی چہرے دے اوپر نظر ہی نہ پوے تے کتے اللہ دے خلیل دی محبت اندر فرق ہی نہ آ جائے. انج کر کے چھری چلا رہے نے پر چھری چل دی نہیں. فلما اسلما وتلہ للجبین,
چھری چلان دی بڑی کوشش کیتی پر چھری چل دی نہیں. ادھروں جناب رب ویکھ رہا ہے. اللہ فرماندے نے وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ. اللہ فرماندے نے میرے جبریل ذرا جلدی گل سننا. جبریل دوڑ کے آئے. فرمایا جبریل جنت دے وچ فلاں دمبا جیڑا ہے نا اینو دوڑ کے لے جا. جا مکہ مکرمہ منا دی دھرتی اتے میرا خلیل اپنے بیٹے لٹائی بیٹھائی میرے اشارے تے اپنے بیٹے نو ذبح کرن دی تیار بیٹھائی. اے میرے جبریل جلدی دمبے نو لے جا تے میرے اسماعیل نو تھلوں کٹ لئی. چھری تھلے دمبے نو لٹا دیں تاکہ میرے خلیل دی چھری چل جائے تے میرا خلیل الحمدللہ کہہ دے. ادھروں رب نے جبریل نو حکم دیتا کہ جبریل تو جلدی نال دمبا لے جا. ادھروں میرے رب نے ڈائریکٹ ابراہیم علیہ السلام نو پکاریا. فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. اللہ فرماندے نے میرے ابراہیم جبریل آئے نے انہاں اسماعیل نو چھری تھلوں کٹیا دمبے نو لٹایا پھر چھری چلی ہے دمبا ذبح ہو گیا. ابراہیم علیہ السلام نے انج اکھاں تو پٹی کھولن تو پہلا پڑھیا الحمدللہ الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. انج دعاواں پڑھن اللہ تیرا شکر ہے تو میری قربانیاں قبول کر لئیاں نے. لیکن جدو اکھاں تو پٹی لائی نا ویکھیا جی اسماعیل سیر تے کھڑا ہے دمبا ذبح ہویا پیا تے ابراہیم علیہ السلام یکدم گھبرا گئے پریشان ہوئے کہندے اسماعیل کی بنیا. حضرت اسماعیل آندے نے ابا جی مینوں تے خود پتا کوئی نہیں. اللہ نے آواز دتی ابراہیم اسی تیرے خواب نو سچیاں کر دیتا تے تو ہی اپنے خواب نو پوریا کر دیتا. اے میرے ابراہیم اسی تینوں بدلہ دے دیتا ہے تے جڑا ساڈے نال پیار کرے اللہ فرماندے نے اسی اونوں بدلہ انجی دینے آ. اے ابراہیم تیری طرفوں قربانی آ گئی تے اسی اونوں قبول بھی کر لیا. پر یہ ساری مرضی اسی اسماعیل نو بچا لیا اسماعیل دی جگہ تے دمبا ذبح کرا لیا. اور نال ہی اللہ پاک نے فرمایا ابراہیم میں کوئی چھوٹا جا مسئلہ نہیں سی. ان ھذا لہو البلاء المبین. فرمایا بہت بڑی آزمائش سی بہت بڑی آزمائش. پورے قرآن دے اندر خدا دی قسمیں اس تو وڈی آزمائش دا تذکرہ نہیں ہویا. پہلے سپارے تو لے کے تیسویں پارے تک پڑھ کے ویکھ لے اس تو وڈی کسی نبی دی آزمائش نہیں ہوئی. جنی وڈی آزمائش اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دی کیتی ہے کسی اور نبی دی نہیں کیتی. فرمایا ان ھذا لہو البلاء المبین. فرمایا یہ بہت بڑی آزمائش ہے. حالانکہ اس دھرتی دے اوتے انبیاء دیاں بڑیاں بڑیاں آزمائشاں ہوئیاں نے. نوح علیہ السلام دیاں اکھاں دے سامنے انہاں دا بیٹا میرے دوستو انج کر کے جو دی پہاڑ تے کھڑا پانی دی چھل آئی ہے تے بچے نو جناب پانی اپنے اندر بہا کے لے گیا. لیکن وہ بیٹا کافر سی اللہ دا نام فرمان سی. حضرت نوح علیہ السلام دی اس وقت آزمائش تے ہوئی لیکن اللہ فرماندے نے نوح اے تیری نسل وچوں ہی نہیں دا جڑا تیرا بنیا نہیں میں انہوں کیویں بناواں. اسی طرح حضرت یوسف تے یعقوب علیہ السلام دے اندر 40 سال جدائی پئی ہے لیکن میرے دوستو او بھی آزمائش اتنی بڑی نہیں دی. کسے نبی نو اللہ نے نہیں آکھیا کہ اپنے پتر دی گردن تے چھری چلاؤ. ایک کام اگر اللہ نے لیا تے ابراہیم کو لیا. اللہ فرماندے نے ان ھذا لہو البلاء المبین. فرمایا میرے ابراہیم آزمائش بہت بڑی سی لیکن تو پورا اترے. وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ.
फरमाया जिवें आजमैश वड्डी सी ऐ इब्राहिम असी उवें इस कुर्बानी नूं वड्डिया ही कर दिता। इस्माइल की जगह असी बच्चा दुंबा ज़िबा करवा दिता है। ऐ मेरे इब्राहिम तेनों परेशान होने की लोड़ कोई नहीं और एक काम रुकना नहीं। फरमाया जरा जिम्बा दुंबा तुसी ज़िबा कर दिता है ना, एक काम हुण रुकना नहीं। वतरकना अलैहि फिल आखिरीन, फरमाया असी इनू तेरी सुन्नत बनान लगे हैं ते क़यामत तक मुसलमान ओही गर्दाने जाणगे, ओही समझे जाणगे जिहड़े तेरी सुन्नत अमल करते रहणगे।